یا حسین یا حسین یا حسین یا حسین کربل تو پیا لکھدا ہن وقتی رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقتی رہیا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھاں تیریاں پپھیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھاں تیریاں پپھیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا او کس گین سجن کلھا پیا مرید یادی دا خط ہے قاصدہ دا ہے کوئی حسین ہے میں دیدہ خط گنا سید رو کیا دائے وہ پترا مویا حسین نیا سیدی دا خط جا کے کتا ہے اتھا آیا ہے جتا اکبر دی لاش آدھے اکبر اٹھی پھین دا خط آگیا سید اکبر دے خون دی سیاہی بنا کے خط لکھنا شروع کیتا ہے سید لکھتا ہے تیرا خط ملیا وہ بہو اوکھے ویلے ہوئے شاگرد قوم انصابی تیرے خط دے ہر ایک لفظ تے وہ پیدی دکبر دی مادی تیرا خط یا باس نہیں سن سکی وہ کیوں جو دور ہے پر دریا دی حالات بدل گئے زندگی دے وہ نہیں کیتی اکبر شادی کوئی نہیں بیا کیا میں لکھاں قاسم دا جو نہیں لکھیا یوں کو بن رہا بنا بیٹھا ان دے سہرے سجا بیٹھا یوں دے سگل منا بیٹھا تیری بھین دے ہٹاتے ہون رنگے ہی نہ کوئی نہیں ہو بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھاں لیکن نظر گئی اجڑی تیرے یوسف ثانی کو امت نے رج لٹیا اکبر دی جوانی کو کوئی رسم بھی شادی دی میں کیتی ادا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھاں تین جو لکھیا ہے راوی تے ڈھیر گلا میں کو ہون دے ننگلے
ویرن قوت نہ تے او خود پاوے دی تم دعا میری کوئی اور دعا کوئی نہیں اب یکا میں لکھا کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا کربل تو پیا لکھدا ہن وقت رہا کوئی نہیں بیا کیا میں لکھا تیریاں پپھیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں ہو بھی اکا میں لکھاں تیریاں پپھیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں بھی اکا